الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا. ان آیات بینات رب تعالیٰ نے ارشاد فرمایا: یا ایتھا النفس المطمئنہ، فرمایا اے اطمینان والی جان، اے سکون والی جان، ارجعی الی ربک، رجوع کر اپنے رب دی طرف، لوٹ جا اپنے پروردگار دی طرف اس حالت اندر کہ راضیتم مرضیہ، او تیرے تے راضی ہے، تو او دے تے راضی ہے. فادخلی فی عبادی، پس میرے بندیاں میں داخل ہو جا، وادخلی جنتی، اور میری جنت داخل ہو جا. اس آیت مبارکہ دے تحت اج میں آپ احباب دے سامنے ایک نفس مطمئنہ دا ذکر کرنا ہے. وہ نفس مطمئنہ، وہ سکون والی جان میرے شیخ کامل دنیا قبر و حشر دے اندر میری جان، میرے ایمان اور میری ہر چیز دے مالک اور نگہبان
حضور تاجدار چورہ شریف قطب العالم حضرت شیخ المشائخ یوسف المشائخ میرے سیدی و مرشدی میرے ہادی الحاج پیر سید محمد کبیر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ حضور تاجدار چورہ شریف دی حیات طیبہ اور سیرت طیبہ دے میں چند گوشے عرض کرنے چونکہ آپ احباب نو خبر ہے کہ پچھلے جمعۃ المبارک 12 جون 2020 عیسوی نو میرے حضور شیخ کامل دا دنیا تو وصال ہویا، آپ نے پردہ فرمایا۔ آج میرا جی کر دے کہ میں اپنے شیخ کامل دی بارگاہ اقدس دے اندر کچھ خراج عقیدت اور اپنی آپ دی بارگاہ اقدس وچ ارمغان نیاز پیش کراں اور حق غلامی ادا کرن دا میں اپنا حصہ آپ دی بارگاہ پیش کر سکا۔ اللہ نے فرمایا یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان والی جان، ارجعی الى ربک راضیۃ مرضیہ، لوٹ آ اپنے رب وال اس حالت چکے تو دے تے راضی ہے تے او تیرے تے راضی ہے۔ انٹرنیٹ دی اس دور دے اندر ہر فرد نے دیکھیا کہ میرے شیخ کامل دا آخری دیدار مبارک کتنا مطمئن سے، جی میں کوئی اپنے محبوب نو راضی کر کے دنیا تو جا رہے ہیں۔ وہ نفس مطمئنہ جنہیں ساری زندگی اللہ تے رسول دی رضا نو اپنی رضا تے غالب رکھیا۔ میرے شیخ کامل تاجدار چورہ شریف ضلع اٹک دے اندر کوہاٹ روڈ تے ایک چھوٹا جہا گاؤں ہے جہدا نام ہے چورہ شریف۔ حضور قطب العالمین بانی چورہ شریف حضرت شیخ المشائخ آل رسول نسل رسول خون بطول حضرت پیر سید بابا جی نور محمد چراہی تیراہی رحمت اللہ علیہ نے افغانستان تیراہ تو آکے چورہ شریف دی اس بستی چ ڈیرے لگائے۔ کنوں پتہ سی کہ وہ چھوٹی ساری پتھراں والی تے پتھریلی زمین والی بستی پوری کائنات دی ولایت شہنشاہی کرے گی، وہ قطباں تے ابدالاں دی بستی بنے گی۔ حضرت بابا جی سرکار رحمت اللہ علیہ نے اتھے آکے ڈیرے لگائے۔ آپ دے خانوادہ دے وچوں 14 اگست 1944 عیسوی دے اندر حضور شیخ المشائخ میرے قبلہ عالم تاجدار چورہ شریف اپنے بابا جان حضرت بابا جی پیر سید محمد فضل شاہ صاحب رحمت اللہ علیہ قطب العالمین دی گھر دے اندر آپ تشریف لگے آئے۔ آپ دی ولادت اور پیدائش ہوئی۔ آپ نے تقریباً 1944 عیسوی سے لے کے 2020 عیسوی تک اپنی 76 سالہ حیات طیبہ دے اندر اسی جس بھی آپ دی سیرت طیبہ دے پہلو نال آپ نو دیکھئے، میرے شیخ کامل دی سیرت حیات طیبہ ہر پہلو نال علیحدہ اور منفرد نظر آن دیئے۔ میاں صاحب نے فرمانا جو کسے دا عاشق ہووے گل اسے دی کردہ، 100 مکر بہانے پاکے مرنے او دے ہی مردہ۔ تو میں تے چونکہ اس درد ٹکڑے کھا دے، بلکہ انج کہاں کہ میری خاندانوں الحمدللہ تیسری نسل ساڑی جڑی چورہ شریف دے چورے کھا کھا کے پل رہی ہے، جڑی چورے دے چورے کھا کھا پل رہی۔ گرامی قدر حضرات، حضور قبلہ عالم نے اپنی ابتدائی تعلیم چورہ شریف جو حاصل فرمائی، بعد چاپ راول پنڈی تشریف لکھے آئے اور وقت عظیم عالم دین حضرت علامہ مولانا مفتی محمد شفیع امرتسری رحمت اللہ علیہ کو لوں اور عارف اللہ حضرت مولانا مفتی پیر سید عارف اللہ شاہ صاحب قادری بدیونی رحمت اللہ علیہ کو لوں علم دین حاصل فرمایا اور دستار فضیلت حاصل فرمائی، دورہ حدیث فرمایا۔ شیخ کامل آپ واپس چورہ شریف جدو اپنی تعلیم مکمل کر کے تشریف لے گئی، آپ دی بیعت اپنے دادا جان حضور قطب العالمین واقف اسرار حقیقت تاجدار چورہ شریف حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ آپ دنال آپ دی بیعت سی۔ حضور قطب العالمین رحمت اللہ علیہ نے حضور قبلہ عالم نو اپنے بیعت فرمایا اور چاروں سلسلے اندر سلسلہ نقش بندی،
قادری چشتی سہروردی چاروں سلاسل دے تمام اسباق پڑھا کے چاروں سلاسل دی بیعت کرن دی اجازت بھی عنایت فرمائی. آپ نے اپنے دادا جان حضور قبلہ عالم دی تقریباً 17 سال فرماندے نے دن تے رات میں خدمت فرمائی. آپ فرماندے سن 17 سالہ دے بچو 7 سال ایسے سن جنہ دے اندر میں اپنے حضور شیخ کامل اپنے مرشد کامل اپنے دادا جان حضور سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ نو 7 سال لگاتار ہر نماز دا وضو کروائے اور نماز تہجد دا وضو بھی فرماندے نے 7 سالہ چے شامل ہے. ایک وضو دی بھی فرماندے سن قضا نہیں ہے. گرامی قدر حضرات حضرت پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ نے حضور شیخ کامل میرے پیر کامل دے سر اقدس دے اتے اپنی او آستانہ علیہ چورہ شریف دے اصلاح والی دستار مبارک رکھی اور بیعت کرندہ سلسلہ جاری فرمایا. آپ دی تربیت فرمائی. چاروں سلسلے دے اسباق آپ نے پڑھائے. راہ سلوک دیاں ساریاں منزلیں طے کرائیاں اور ارشاد فرمایا کہ بیٹا یاد رکھی میں تیرے سر تے او دستار رکھ کے چلیا جڑی حضرت بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ علیہ دی دستار پاکے. گرامی قدر میرے شیخ کامل دی جدوں تاج پوشی کیتی گئی اس ویلے پورے دنیا بچوں عظیم مشائخ تشریف چورہ شریف لے کے آئے. آپ فرماندے سن کہ 62 دستاراں سن اس ویلے جڑیاں مختلف آستانہ عالیہ تو حضور شیخ کامل دے سر اقدس دی دستار بندی واسطے بھیجیاں گئیاں. فرماندے نے 62 دستاراں سن تے ایک دستار وچ مزید شامل کیتی. آپ فرماندے سن میری اماں جان حضور ام المریدین حضور سیدہ طیبہ او ماں جنہیں اتنے بڑے پیر طریقت نو جنم دیتا حضرت ام المریدین سرکار نے ایک دستار مبارک اپنے کولوں عطا فرمائی. 63 دستاراں آپ فرماندے نے میری تاج پوشی دے وقت مختلف آستانیاں تو آئیاں جڑیاں سارے اقدس تے سجائیاں گئیاں. گرامی قدر حضرات آپ دی حیات طیبہ اگلا پہلو دیکھیے. جدو دستار سے تے رکھی گئی تے آپ نو حضور دادا جان رحمت اللہ علیہ نے فرمایا جا بیٹا ہن دین دی تبلیغ کر او جڑا تیرے اسلاف دا سلسلہ ہے ہن اونوں جاری کر. آپ نے پھر پورے پاکستان بلکہ پوری دنیا دے اندر اگر میں ملک گنواواں تو ایسے بے شمار ممالک جنہ جا اپنے ساری عمر دین دی تبلیغ فرمائی اپنے تبلیغی دورے فرمائے. آپ فرماندے نے پھر او بھی ویلا آیا کہ ایک دن حضور بابا جی سرکار حضور نے منو فرمایا کہ آ میری گھوڑی ہے انہوں گجراں والے چھوڑ کے آ نال خادم نو ٹوریا. آپ فرماندے نے کہ میں جون دی گرمیاں دے وچ آپ فرماندے نے میں چورہ شریف تو پیدل ٹوریا. کتھے ضلع اٹک دا چورہ شریف کتھے گجراں والا. آپ فرماندے نے پیدل گھوڑی دی مہار تے واگ تے لگام پکڑی تے ٹورے ٹورے آپ فرماندے نے میں جوڑا تک پہنچیا. آپ وزیر آباد دے قریب جوڑا. آپ فرماندے نے میں ایتھے پیدل 25 دن چ پہنچیا تے حضور قطب العالمین ٹرین تے آپ پہلے پہنچ چکے سن. تے آپ نے جدو گھوڑی وال ویکھیا تے خادم نو فرماندے نے پیر کبیر علی شاہ آ گئے ہو. تے خادم نو پوچھتے ہیں کدھر کبیر علی شاہ گھوڑی تے بیٹھا تے نہیں. تے خادم نے عرض کیتی حضور 25 دن میں بڑی بار عرض کیتی حضور گھوڑی تو آڈے دادا جان دیئے تے تسی بیٹھ جاؤ. تے آپ فرماندے سن دادا جان دی نہیں میرے مرشد دی گھوڑی ہے میں دے تے بے کے بے ادبی نہیں کر سکتا. تے بابا جی حضور مسکرا کے فرمان لگے لے کبیر علی شاہ تو اپنی ساری زندگی دے پیدل سفران دی اج زکاة دے دیتی ہے. تے آپ فرماندے نے او دن گیا اج دا دن آیا میں ساری زندگی پیدل سفر نہیں کیتا. او گڑیاں جڑیاں کمپنیاں بنا دیاں سن او سارے تو پہلے میرے در اقدس تے حاضر ہو دیاں سن. تے آپ فرماندے نے مینوں او بھی ویلا یاد ہے کہ میرے والد گرامی دی جدو آپ فاتحہ واسطے تشریف لے کے آئے تے چھوٹیاں چھوٹیاں گلیاں چوں گزرنا پیا تے میں عرض کیتی حضور اجازت ہوئے تے موٹر سائیکل منگوا لواں. تے ہاس کے فرمان لگے پتر آسی میں تے جدو کالج وچ پڑھدا ساں ادوں بھی 2 ٹائراں والی گڈی تے نہیں بیٹھا میں بڑے بادشاہاں دیاں نوکریاں کیتیاں نے میں بڑے شہنشاہاں دیاں نوکریاں کیتیاں نے. آپ فرماندے نے او میری پیدل ٹورن دی زکاة میرے بابے نے فرمایا سی جا پترا ادا ہو گئی. حاضرین محتشم میرے شیخ کامل نو تقریباً الحمدللہ علی ذالک میرے والد گرامی نے 40 سال حضور میرے شیخ کامل دے نال گزارے. میں الحمدللہ تقریباً 23 مارچ 1995 عیسوی نو میں اپنے شیخ کامل دے بیعت ہویا. آپ نے منو اپنی غلامی قبول فرمایا. میرے والد گرامی نے اے ساڑھے سیال کوٹ دے مجاہد روڈ ہوتے
ساڑھے پیر بھائی ہوندے سن اللہ تعالیٰ غریق کے رحمت فرمائے محمد یونس سیال صاحب وابدہ دے چیئرمین سن تو انہاں دے گھر وچ آپ نے منوں اپنا غلامی دا شرف عطا فرمایا کم و بیش 25 سال منوں بھی الحمدللہ گزر گئے حضور شیخ کامل دی بارگاہ چ حاضریاں دیندے ہاں میں اپنی زندگی دے اندر جو دیکھیا میں کوشش کروں گا آپ احباب دے سامنے وہ بھی گوش گزار کراں اور یہ سارا کچھ بیان کرن دا مقصد ہے کہ میری ملت دے نوجوان او نوجوان جنہاں نے آج تک کسے مرشد دے ہاتھ چ ہاتھ نہیں دیتے انہاں نو اہمیت دا پتہ لگے کہ جدو کسے سائیں دے ہو جائیے پھر سائیں کی عطا فرما دینے حضرت سخی سلطان باہور رحمت اللہ علیہ عارفان دے سلطان نے دسیا کہ مرشد انسان دی زندگی چ کتنا ضروری ہے کہ آنکھو سبحان اللہ تے میں پڑھا بھائی سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشد نال میں کدے بولیا نہیں جدہ مرشد ہے ہاتھ چکے بولے سبحان اللہ تھوڑا زور سینے دا لگا کے مدینہ طیبہ تک آواز جاوے انج بولے سبحان اللہ حضرت بابا جی ملک شہزاب علی رحمت اللہ علیہ جنہ دے پہلو چا اسی حاضر ہاں آپ دا عرص مبارک بھی ہے آپ دے گنبد نو چم کے تے گنبد خضرا تک آواز جاوے انج بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا مرشد ایسا کامل ہووے جیڑا دھوبی واگن چھٹے ہوں میلیاں تھی کر دے وچ ذرا میل نہ رکھے میرا مرشد ویسے مینو بچ نگاہ دے رکھے مرشد ایسا ہو بے باہو جیڑا لولو دے وچ ویسے میرے شیخ کامل نے جدو تبلیغی آغاز فرمایا آپ نے بڑیاں ساریاں پاکستان دیا تحریکاں دے اندر حصہ لیا 35 سال ریڈیو پاکستان تے تقریر کر دے رہے آپ فرمان دے سن جڑی ریڈیو پاکستان تے پہلی محفل میلاد شریف ہوئی فرمان دے شروع بھی میں کرائی پہلا خطاب بھی میں فرماتے نے او میلادی محفل بھی شروع میں کرائی پنجاب اسمبلی دے اندر نعت شریف بھی میرے شیخ کامل نے شروع فرمائی نوجوانوں آپ نے بڑیاں تحریکاں دے اندر حصہ لیا تحریک نظام مصطفیٰ دے بھی کارکن رہے تحریک ختم نبوت دے اندر بھی حصہ لیا آپ فرماتے سن کے پھٹوں نو مرزیاں نو قادیانیاں نو کافر قرار دینا واسطے آپ فرماتے نے میں ساری رات محنت کر کے راضی کرایا آپ فرماتے نے ضیاء الحق دور دے اندر میں جڑیاں تحریکاں شامل ہویاں ایوب دور دے اندر جتنیاں تحریکاں دے اندر آپ فرماتے نے میں شامل رہا جدوں اپنی تحریک شروع کرن دا ویلا آیا جدوں وقت حکمران مشرف نے آکھیا لاہور دے مال روڈ تے میرا تھن ریس ہوے گی نوجوان بچیاں نکراں پا کے دوڑن گیاں میرے شیخ نے فرمایا او وقت دیا حکمراناں دا اس مجدد الفسانی دا پیروکار جنہیں اکبر بادشاہ دے سامنے متھا لگایا سی آپ نے فرمایا تو نبی دیاں بیٹیاں دے سرا تو چادریں ہوتا میں تحریک چادر اور تحریک شروع کرن لگا ویکھنے تو بہتیاں چادراں اتارنے کہ میں بہتیاں چادراں سرا تے دینا اپنی ماں سیدہ زہرا پاک دی چادر دسایا بیٹیاں دے سرا تے کرنا شروع کر دیتا اپنی حیات طیبہ دے اندر 16 لاکھ چادراں میرے شیخ کامل نے مسلمانہ دیاں بیٹیاں دے سیران تے دیتیاں نالے فرما دے آندے سال جی میں بازار چے وکن والا گوشت ہوئے او دیتے ہرس دیاں نگاواں پہندیاں نے اس گوشت چے لذت نہیں رہ جاندی فرما دے سن جڑی عورت ہوتے ہرس دیاں نگاواں پہ جان او دے وچوں نیک اولاد جنم نہیں لے سکدی آپ نے ساری عمر تبلیغ فرمائی اپنیاں بیٹیاں دے سیران تے پردے دے ہو جے تسی چاندے تواڈیاں اولاد
اولاداں بابے فرید دیاں غلام بنن جے تسی چاہندے تواڈیاں اولاداں چورا شریف والے بابے دیاں غلام بنن جے تسی چاہندے تواڈے بیڑیاں دے اندر ولی تے عالم تے حافظ پیدا ہون پھر انہاں پہلے ماواں دے سراں تے دوپٹا دیو آپ نے 16 لکھ چادراں اپنی حیات طیبہ دے اندر تقسیم فرمائیاں فرما دے سن مینوں چندہ نہیں چاہیدا مینوں کندہ چاہیدا ساری زندگی آپ نے کسے کولوں چندے دا مطالبہ بھی نہیں کیتا جدو درود شریف دی واری آئی ایسے عشق رسول دی علامت بن گئے آپ نے تحریک درود شریف دا انعقاد فرمایا نوجوانوں ہر بارہ ربیع الاول شریف والی رات کھربا مرتبہ میرے آقا نامدار تے درود شریف اکٹھا ہوندا سی ہر بارہ ربیع الاول شریف نو تقریباً 50 سال گزر گئے میرے آقا نعمت میرے مرشد کامل نے ملا شریف دی محفل سجائی سارے لوگ سارا زمانہ جان دے انہاں 50 سالہ دے اندر ایک بھی قضا نہیں کی تھی لکھا لوگ 12 ربیع الاول شریف والی رات 11-12 دی درمیانی رات ہنجروال لاہور خیابان چورا شریف آدھر ہوندے میرے آقا علیہ السلام دا میلاد منایا جاندہ ہزاراں کھرباوار میرے نبی تے درود و سلام پیش کیتا جاندہ نبی کریم دے میلاد شریف دا کیک 1163 پاؤنڈ دا کٹیا جاندہ او کیک جڑا بے اولاد لگے جاندہ ہے ہر سال اللہ سارے بے اولادن اولادہ بھی عطا کردہ ہے کسے نے پوچھنا بابا جی اے اولادہ کیک کھایا کیویں مل دیاں نے آپ فرما دے سن کیک دا کمال نہیں درود دا کمال ہے کیک دا نہیں درود دا کمال ہے اور درود شریف جڑا کھربا بارے سو درود شریف کیک تے پڑھیا جاندے اور جدوں اولاد دی باری آئی شیخ کامل نے جنہاں نے دعاواں دیتیاں نا اولاد دیاں سخی یاد رکھو ہن سن میں آگے جا کے عرض کرنا پر دعا دے معاملے چیڑے سخی سن کہ جدے بارے دعا کر دینی مستجاب الدعوات سن سیف اللسان سن میرے مرشد جو لباں چو نکل گیا جو نکل گیا پورا ہو گیا بے شمار لوگاں نو میں جاننا الحمدللہ ممبر رسول تے بیٹھا تے میں دعویٰ کر رہا بے شمار لوگاں نو میں جاننا جنہ دی شادیاں نو 20 سال گزر گئے سنتے اولاد نہیں تے میرے شیخ کامل نے فرمایا جا تینو رب اسے سال ہی پتر دے گا تے اس سال ہی اللہ نے پتر عطا فرمائے میرے شیخ کامل او ولی کامل سن کے جڑے 3-4 سال پہلے بچیاں دے نام رکھ دیندے سن بچیاں دے پیدا ہوں تو کئی سال پہلے نام رکھ دینے کہ تیرے گھر انہیں پتر ہونگے تے آ نام ہونگے میں نے یاد ہے وہ بھی ویلا میں آپ دے نال ایک دن حاضر سا آپ دی بارگاہ اقدس آپ لاؤنے چ بیٹھے تے فون سن رہے تے فرماتے نے خیر مبارک بیٹا مبارک ہوئے بڑیاں دعاواں دے کے فرماتے نے آسی پترا اے میرا مرید بھی ہے ایدہ نام ہے رکھے فضل رسول تے آپ فرماتے نے جدو یہ پیدا بھی نہیں سی ہویا تے دے 2 سال پیدا ہون تو پہلے میں دا نام رکھ چھڑیا سی بیرسٹر فضل رسول بیرسٹر فضل رسول تے آپ فرماتے سن ہونڈ آج میں نے انگلینڈ تو فون آیا انہیں فون کیتا حضور فضل رسول نام تے رکھیا سی تے آج میں بیرسٹر بھی بن گیا تے میں بیرسٹر بھی بن گیا ساڑھے پیر بھائی الحمدللہ ہر سال ساڑھے نل سائیاں دی بارگاہ چو مدینہ طیبہ حاضر ہوندے نے اور 2 بھائی نے دونوں دی ولادت تو پہلے آپ نے انہوں دا نام مبارک بھی رکھیا بلکہ میرے گاؤں دے اندر محمد اقبال کپڑے والا میں نے آپ گل سنائی کہنے لگے کہ آفت جی تواڈے والد گرامی نے میں نے بیعت کروایا سائیاں دے ایک مرتبہ تشریف لے آئے تھے میں عرض کیتی حضور اے کاغذ ہے تے میرے پتر دا نام لکھ دیو بیٹا پیدا ہویا ہے آپ نے 2 نام لکھے تے فرمان لگے اقبال پترہ جیڑا پسندی ہو رکھ لے تے مرض کیتی حضور پتر ایک تے نام بھی ایک ہی رکھو آپ نے فرمایا چل 2 میں رکھ لے اگلا پتر آوے گا تے دوجا بھی رکھ لے وہ کہنے لگا اسی صاحب میرے 2 ہی پتر نے سائیاں فرمایا سی 2 ہونگے 2 میں نام رکھ لے میں خود بھی گواہ بے شمار واقعات اے ساڑھے شاہ کوڑ دے قریب کٹیاں والی اتھوں دے میرے پیر بھائی میں نے فرمان لگے کہ ساڑھے نانا جی نو حضور نے فرمایا سی کہ اے رب پتر دے گا تے اے جڑی نیم پلیٹ بار دیوار تے لگان لگے نا اے اجے پتر آیا نہیں تے نا لکھ دیو اتھے نا لکھو اگلے سال آئے تے ایک نا فرمان لگے یار ایک سونا نہیں لگ دے ایک اور رکھو انہاں دے بھی 2 ہی پتر نے میں جدوں الحمدللہ میری بیٹی پیدا ہوئی تے میں فون کیتا میں عرض کیتی حضور اللہ نے میں نے بیٹی عطا فرمائی تے ہس کے فرما لگے چل پھر اللہ اگو پتر دے گا اللہ نے 3 پتر عطا فرمائے الحمدللہ رب العالمین
یعنی جو لبا مبارکہ چو نکل گیا کئی سال پہلے ہی نام رکھ دیندے سن ایسے مستجاب الدعوات ایسے سیف اللسان جو لبا چو گزر گیا جو نکل گیا اللہ نے وہی پورا فرما دیتا ماں جی حضور قبلہ عالم ام المریدین دی انج خدمت فرمائی 25 سال تقریباً زندگی حیات طیبہ دے اماں جی حضور نے میرے مرشد کامل دی والدہ محترمہ نے رحمت اللہ علیہ نے لاہور گزارے آپ فرماتے ہیں کہ میں اپنی ساری زندگی جب تک اماں جی حیات رہے اپنی چارپائی اسے کمرے چ بچھائی جتھے میری ماں رہندے سن کہ میری ماں نو رات نو کدھرے آواز دے کے بلان دی لوڑ نہ پوے اماں جی دی انج خدمت کی تھی انج خدمت فرمائی آپ فرماتے ہیں کہ ساری زندگی اپنی ماں جی دی ڈرائیونگ آپ کی تھی ہے ڈرائیور نو نہیں رحمت دیتی آپ اپنی ماں دا فرماتے ہیں میں ڈرائیور بن کے رہا راول پنڈی تک لاہور تو جہاز تے لے کے جانا تے راول پنڈی جا کے خود ڈرائیونگ کر کے اپنی اماں جان چورا شریف لے کے جانا مینوں آپ فرماتے ہیں کہ حافظ جی میں رات نو جدو کدے پروگرام تو واپس آنا نا تے آپ فرماتے ہیں میں ساری زندگی سفر کیتے پر رات نو میں ہمیشہ واپس آ جاندہ سا تے سویرے ناشتہ میں اپنی امی جان نالی کردہ سا ساری زندگی سفر واپس کر کے رات واپس پہنچنا ماں جی نال ناشتہ کرنا آپ فرماتے ہیں کہ میں جدو بھی کدے رات نو دروازہ کھولنا نا تے اماں جی حضور لجپال نے فرمانا شاہ جی آگے ہو تے آپ فرماتے ہیں میں خیال آیا کہ رات نو جدو میں واپس آنا تے میں گڈی دا دروازہ بند کرنا تے دروازے دی آواز نال امی جان دی اکھ کھل جاندی ہے آپ فرماتے ہیں اگلے دن میں جدو گڈی چ اترے آتے میں دروازہ بڑی آستہ بند کیتا کہ آواز بھی نہ آوے مگر جو ہی میں دروازے چ اندر کمرے چ قدم رکھے تے اماں جی حضور فرماتے ہیں شاہ جی آگے ہو آپ فرماتے ہیں اگلے دن میں خیال آیا کہ شاید میں جدوں چلنا ماں تے میری جتی دی آواز دی وجہ تو اماں جان دی آنکھ کھل جاندی ہے انہاں بھی آرام چ خلل نہ ہوئے فرماتے ہیں میں جتی گڈی چی اتار آیا ننگے پاؤں ماں جی دے قدمہ چ آیا آپ فرماتے ہیں پھر بھی میں دروازہ کھلے تے اماں جی فرماتے ہیں شاہ جی آگے ہو آپ فرماتے ہیں کہ اگلے دن میں خیال آیا کہ شاید میں دروازہ جدو کمرے دا کھولنا تے دروازے دے کمرے دے قبضے دی آواز نال امی جان دی آنکھ کھل دی ہے آپ فرماتے ہیں میں سارا دن قبضے نو تیر لگایا کہ دروازے دے قبضے دی آواز نہ آوے آپ فرماتے ہیں مگر پھر تیسری رات میں جدو دروازہ کمرے دا کھولیا تے اماں جی حضور فرماتے ہیں شاہ جی آگے ہو تے میں قدمہ تے ہاتھ رکھ کے عرض کی تھی امی تو انہوں کیویں پتہ چل جاندہ میں آ گیا تو متھا چوم کے سینے لگا کے فرمان لگی ہیں شاہ جی ماما نو آوازاں نہیں ہوں دیاں جدو پتر آؤں دے ماما دے دل دیاں دھڑکنا ہی تیز ہو جاندی ہیں اور ماں تے پتر دا ایسا پیار سی اور میں نے یاد ہے میں اپنے بچپن چو بھی منظر ویکھے جدو اماں جی حضور دا وصال ہویا تے آپ دے وصال دے این قریب دو چورا شریف عرس مبارک سی تے آپ اسٹیج تے تشریف فرما سن ہر 2-3 منٹ دے بعد اٹھ کے آپ تشریف لے کے جاندے سن ہر 2-3 منٹ دے بعد جانا میں اپنے والد گرامی حضرت مولانا مفتی محمد لطیفہ سی رحمت اللہ علیہ دی اردو بارگاہ چرز کی تھی کہ میں کدے نہیں ویکھیا کہ سائیں سٹیج تو بار بار اترن آپ تے عشاء دی نماز ویلے بیٹھ دینے تے فجر تو بعد تک بلکہ اگلے دن دوپہر تک سٹیج تے بیٹھ دینے تے اے بار بار حضور کیوں تشریف لے کے جا رہے نے ابو جی منو فرمان لگے کہ حافظ جی اماں جی بیمار نے حضرت صاحب دے اماں جی بیمار نے تے سرکار دے کول نہ چین تے قرار نہیں آوندا تے بار بار اماں جی نو ویکھن جاندے نے ایسا پیار ماں جی نال اور زمانے نے ویکھے جدو ماں دا انتقال ہویا تے آپ دے لباں تے ایک لفظ ہمیشہ آوندا سی میری کائنات محبت دی جگیر دی وارث میری ماں ہے فرما دے سن میری محبت دی کائنات دی جگیر دی وارث میری ماں ہے وہ بھی ویلا آیا جدو حضور شیخ کامل فرما دے میں عمرہ کرنے واسطے بیت اللہ شریف گیا تے میں ویکھیا تے بیت اللہ شریف دے ارد گرد کالے غلاف دی جگہ سفید کپڑا آپ فرماتے نے میں پوچھا کہ سفید کپڑا کیوں احباب نے دسیا کہ جی بیت اللہ شریف دینا بنیاداں دے وچوں جتے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے بنیاد رکھی سی نا اتھو تک زمین کھود کے تے پرانے پتھران دی جگہ نویں پتھر رکھے جا رہے نے تے بیت اللہ شریف دی چھت بھی وہ کھڑ کے نویں ڈالی جا رہی آپ فرماتے نے میں اچانک بیت اللہ شریف وال بھائی کہ میں رویا تے میں خیال آیا کہ یا اللہ کدے اے سعادت میں بھی دینا میں بھی بیت اللہ شریف دے وچ کوئی اپنے نا دی اٹ رکھ سکا آپ فرماتے نے میں رو رہا تے اچانک میرے کھندیاں تے ہاتھ آیا تے آواز شاہ جی کدوں آئے ہو فرماتے نے میں مڑ کے بیکھیا تے فیصل آباد دے آپ دے مرید سن اور مریداں نو ساری زندگی آپ نے مرید نہیں آکھیا پیر بھائی فرماندے سن تسی میرے پیر بھائی ہو اسی تے تسی سارے بابے چورے والے دے مرید ہاں
مریداں بھی کدے مرید نہیں فرمایا، پیر بھائی یا سنگی یا بیلی فرما دے سن۔ آپ فرما دے کہ پیر بھائی گل صاحب تشریف فرما تے میں نے کہنے لگے شاہ جی حضور کی بلا عالم اے جڑی تعمیر کعبہ ہو رہی ہے نا، اے دا تعمیر دا نگران میں وہاں تے آؤ ذرا میرے نال۔ آپ فرما دے کہ میں نے لفٹ دے اندر بٹھا کے تے کعبہ شریف دیاں بنیادہ چ نیچے لے گئے جتھے حضرت ابراہیم علیہ السلام نے اصل بنیاد بیت اللہ شریف دی رکھی سی، تے ایک پتھر پیش کر کے کہنے لگے لو حضور تسی بھی کعبہ شریف دی بنیاد چ پتھر رکھ لو۔ آپ فرما دے میں چوم کے پتھر جدو کعبہ شریف دی ابراہیم علیہ السلام دی بنیاد چ رکھیا تے گیل صاحب کہنے لگے حضور پتھر کدے والو لگایا جے، کدے سالے ثواب لے؟ تے آپ فرما دے میں اپنی امی اپنے ابو اپنے مرشد دے نام دا رکھیا ہے۔ ایک پتھر ہور دے کے کہنے لگے اپنے مرشد دے نام دا رکھیا جے، ہن ساڈے مرشد دے نام دا بھی رکھو، تسی ساڈے مرشد ہو ساڈے مرشد دے نام دا بھی رکھو۔ آپ فرما دے دو پتھر کعبہ شریف دی بنیاد وچ اوتھے لگائے جتھے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے لگائے۔ آپ فرما دے اے بھی شرم مینوں زندگی چ ملیا جڑا شاید کسی ہور دے حصے چ ساری دنیا چ نہ آیا ہوئے۔ آپ فرما دے کہ میں 2 رکعت نماز نفل پھر بیت اللہ شریف دیا بنیاداں چ پڑھے، اور میں پچھلے تو پچھلے سال مدینہ شریف آپ دے نال ساں، ساڈے پیر بھائی شرک پور شریف دے قریب برج اٹاری دے میرے پیر بھائی محمد اشفاق چوہان صاحب پچھلے تو پچھلے سال میری فیملی بھی الحمدللہ سرکار دے نال اسی تے کہنے لگے آؤ سائیں فرما رہے نے کہ ایک خاص زیارت کرن جانی ہے۔ مسجد نبی شریف دیاں بنیاداں چکے اسی نیچے لفٹ دے ذریعے 2-3 منزلہ نیچے جا کے جتھے نبی کریم علیہ السلام دے ہاتھ مبارک دے لکھے ہوئے خطوط مبارک پہ سن، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دستار مبارک، پرانے مسجد نبی دے نوادرات تے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ دی اولاد پاک بھی اتھے تشریف فرما سن۔ اس ساری زیارتاں اساں بھی سائیاں دے نال کرن دا شرف حاصل کیتا۔ گرامی قدر حضرات میرے شیخ کامل دا جیڑا بھی پہلو دیکھو حسن ویکھو تے بے مثال، خطابت ویکھو خطابت ویکھو تے خطیب انج دے کہ انج لگدا سی جیویں لفظ ہاتھ جوڑ کے میرے سائیں دے سامنے کھڑے نے تے اپنی واری دا انتظار کر لوگ شہرت دے بھکھے ہوندے، پر شہرت میرے آقا نعمت دے دردی غلام سی جنہوں نظر فرما دیتی انہوں اتار دیتا۔ آپ فرمان دے دے سن ہر کے خدمت کرد او مخدوم شد، جڑا آج کسے دی خدمت کردہ زمانہ پھر او دیاں خدمتہ کردہ جدت نگاہ فرما دیتی انہوں شہرت دیاں بلندیاں تے پہنچا دیتا۔ میں تے اکثر لوگاں نو دسنا کہ جدو لوگ میں نو پوچھ دینے آسی صاحب شہرت اے مقام اے مرتبہ کتھو لیا تے میں بڑے نازنہ تے فخر نہ دسنا الحمدللہ کہ میں نو ویلا یاد ہے جدو اس مدرسہ لسانیہ انوار القرآن چ میں داخل ہونا سی، اتھے غالباً میں 1997 یا 98 چ داخل ہویا سا۔ 1995 چ میں اپنے سائیں لجپالاں دا نوکر بنیا، آپ دی غلامی چاہیا۔ حضرت صاحب ایک ایسا لفظ ہی جڑا اسی اپنے بچپن چ کنا تو اپنے بچپن چ سنیا۔ حضرت صاحب کون حضرت صاحب سن یہ نہیں سی پتا، جدو والد صاحب نے زیارت کروائی 1995 عیسوی تو پہلے، مگر جدو میں بیعت ہویا 1995 تے ایتھے داخل ہون تو پہلے ساڑھے سیالکوٹ قلعہ دے ہوتے ایک ہوٹل ہوندا سی میرج ہال، گرینڈ ہل میرج ہال۔ میرے والد صاحب نے اتھے پروگرام تو حضور بار تو شریف لکے آ رہے تھے، عرض کی تھی حضور میرے 3 پتر نے تے آ میرا پتر ہے عمران تے اے میرا درمیان والا بیٹا ہے تے میرا دل کردہ کہ میری مسند دا وارث اے بنے تے ادھلی دعا فرماؤ۔ میرے سائیں لجپالا اس ویلے میرے سیر تے ہاتھ رکھ کے فرمایا مولوی لطیفہ سی جا تیرے پتر نو زمانہ ویکھے گا، جا تیرے پتر نو زمانہ ویکھے گا۔ میں نے جو لوگ پوچھے دنے شہرت کتھو لئی، اے ساڑھے پسرور روڈ دے ہوتے گاؤں پورب اتھے حضور قبلہ عالم تشریف فرماتے، میں حضور دے سامنے بیٹھ کے شعر پڑھے بابا بلے شاہ رحمت اللہ علیہ دا عشق کردہ صدا اپنی مرضی دے کام۔ میں پڑھ رہا تھے حضور تشریف لے کے فرماتے نے بابے بلے شاہ نے کی آکھیا ہے؟ میں دوبارہ پڑھیا تھے فرماتے نے ذرا پھر پڑھ کم و بیش تقریباً 15 منٹ میرے کو شعر سن دے رہے، عجیب آپ تے کیفیت تاری ہو گئی تے آپ فرمان لگے سپیکر پکڑ کے سن لو، یہ ویڈیو بھی موجود ہے۔ آپ نے فرمایا جڑے موجود نے سن لو تے جڑے نہیں آئے انہوں نے دس دے آجے کہ پیر کبیر علی شاہ نے آکھیا سی کہ آ میرے پتر عمران آسی نو بڑے تھوڑے وقت چ زمانہ ویکھے گا۔ یعنی کہ میں دسنا چاہنا کہ میرے سائیں نے جدت نگاہ فرما دیتی، شہرت دیاں بلندیاں تے پہنچ گیا،
شہرت میرے سائیں دے دردی غلام ہے گرامی قدر حضرات بابا جی سرکار نے ساری زندگی عشق رسول دا پیغام عطا فرمایا نہ تے شریعت مصطفیٰ تو بار آپ کوئی ناشائستہ حرکت کیتی تے نہ کرن دیتی جدو بھی شریعت مصطفیٰ دے خلاف کو کم وکھیا خواہ کوئی بادشاہ بھی ہوئے فوراں ٹوک دیتا فرما خبردار اے میرے نبی دی شریعت نہیں آپ وال ویخ کے آپ نے زندگی دیاں اور آمہ متعین کیتیاں کہ آپ دے آنکھیں لگ کے آپ دے پیچھے لگ کے لوگاں نے اپنی زندگی دیاں رامہ متعین کر لیا آپ نے دسیا ہمیشہ آپ دا فرمان ہوتا سی آپ نے فرمانا بیٹا مسجد نبی چ بیٹھے تے ہس کے فرمان لگے جڑا کملی والے دا غلام ہو جائے نا پتر آسی دنیا دی غلام ہو جاندی ہے تے یاد رکھی ساری زندگی اپنے سائیں دا تے نبی پاک دا غلام بن کے رمی وفادار رمی اپنے سائیں دا دنیا تیری وفادار رہے گی آپ ارشاد فرمان دے سن اور لباس تو لے کے سفید امامہ شریف آپ بھی پہنے ہیں کالی ویس کوٹ این سنت مطابق سفید کرتا تے شلوار کالیاں جراباں ہمیشہ ساری زندگی ایک بعد میں کتابت پڑھیا کہ نبی کریم علیہ السلام بھی آپ بھی کالے ہی پہنا کر دے سن اور آپ نے ساری زندگی سنت مطابق لباس پہنے اور سانوں بھی تلقین فرمائی ہمیشہ تلقین فرمائی کہ بیٹا سنت رسول کے مطابق لباس پہنو میں ایک بار ٹوپی پہن کے آج تو بڑے 20-25 سال پرانی گل ہے میں ٹوپی پہن کے تقریر کر رہا سا تے میں نے قریب بلا کے فرمان لگے پتر پگڑی بنیا کر او دن گیا تے آجد آیا سرکار دو عالم دا صدقہ میں کدے ٹوپی وچ تقریر نہیں کیتی تو سب ایک میرے سر تے ہمیشہ امامہ شریف ہے یہ اوہی امامہ شریف ہے جڑا میرے سائیں لجپال نے 2 مرتبہ میرے سر تے بندے آئے ایک میرے والد گرامی دے 40ویں تے تشریف لکے آئے تے میرے سر تے پگ رکھی تے فرمان لگے اے تیرے خاندان دی سربراہی دی پگ میں تیرے سر تے رکھن لگا جدو میری عمر 19 سال سی تے آپ فرمان دے سن جدو میرے والے صاحب دا وصال ہویا سی تو انہاں دی بھی عمر 19 سال سی میری بھی عمر 19 سال سی اس ویلے آپ فرمان دے تیری بھی عمر 19 سال ہے تیرے بھی والد دا وصال ہویا میری بھی 19 سال سی جدو میرے والد صاحب دا وصال ہویا تے میرے سر تے پگڑی پہلی بار جدو آپ نے رکھی تے فرمان لگے لے عمران سی پترا تو پگ دی لاج رکھی اسی تیری لاج رکھاں گے فرما دے سانم تو پگ دی لاج رکھی اسی تیری لاج رکھاں گے تے دوسری بار منو الحمدللہ چورہ شریف دے سالانہ عرس مبارک دے 2017 عیسوی دے اندر آپ نے اپنی خلافت دی پگ الحمدللہ میرے سر تے رکھی تے میرے سر تے خلافت دی پگ رکھی نا جدوں تے آپ فرمان لگے میں چورہ شریف دے عرس مبارک تے فرمایا یاد رکھیو بیلیو میں اپنے پترہ نو کہہ دیتا کہ عمران آسی تو اڈا پائی ہے تو اڈا ویر ہے تو اڈا پرا ہے تے ایدہ تیان رکھیا جے تے آپ فرمان لگے کہ عمران آسی چورہ شریف دے فیضان دا کاسے میں تے نال فرمان لگے میں جدوں لاہور حاضر ہویا نا دوبارہ خلافت دی دستار تو بعد تے میں عرض کی تھی حضور میں نو ذرا حکم فرماؤ ہن میری ڈیوٹی کی ہے میری ڈیوٹی کی ہے تے فرمان لگے باقی ڈیوٹیاں تے بعد چا دسانگا پہلی ڈیوٹی ہے پتر اگے 5 نمازہ پڑھنا ہن 6 پڑھیا کر یعنی تہجد بھی پڑھیا کر تے باقی میں جانا تے تیری منزل نہ جانن آپ فرما دے ہوندے سن کہ پتر فیضان چورہ شریف نو عام کرو بابا جی سرکار دے وقت دے سمندر چوں آپ فرما دے سن کو 2-4 ڈول بھر کے لے جاوے تے سمندر دا کی بگڑ جاندا ہے آپ فرما دے ہوندے سن ہمیشہ شریعت مصطفیٰ دی پابندی کیتی بھی اور کروائی بھی ایک موقع تے ہر مرید دی آپ نے تربیت ایک موقع تے فرمائی آج جڑی میں ویس کوٹ پہنی ہے نا یہ بھی ربیع الاول شریف وچ کپڑا میں نے دے کے فرمان لگے عمران آسی پترا میں اپنا تیرا تے اپنے دوہاں پتران دا کپڑا کٹھا خریدیا ہے کٹھا خریدیا ہے میں نے آپ نے انج فرمانا کہ اور کوئی بھی میرے تو علاوہ میں اپنی گلیں اس واسطے کر رہا ہڈ بیتیاں جی جگ بیتیاں میں شروع کراں تو میں نے تو شاید ساری زندگی گزر جائے میں اپنے 25 سال جڑے اپنے سائیں لجپالاں دے نال گزارے میں انہاں چوں چیدہ گلاں ورنہ کچھ راز تے ایسے نے اسیانے لوگاں نے ارشاد فرمایا کہ اخفاء الاسرار من الابرار کہ یار دا پیت رکھنا راز قائم رکھنا یہ ابرار دا طریقہ ہے میں راز نہیں کھول سکدا ورنہ جب 25 سالہ دے سائیاں دے جو منو فرمان نے اگر میں رکھا تو آڈے سامنے تو سے حیران ہو جاؤ آپ نے تربیت انج فرمانی ساڑی انج کدے سفید لباس دے کے سوٹ کولوں دینا تے پیسے دے کے تے نال فرمانا لے پترہ سوائی بھی میرے والو لے جا
کدے ویس کوٹ دا کپڑا کدے سلا کے دینا، کدے دستار مبارک، کدے ٹوپی خالی نہیں کدے آن دیتا، ٹوپی دا کپڑا مبارک تک خود دینا۔ تے آپ نے ایک ایک چیز دی تربیت فرمائی کہ لباس کی میں پہننا ہے۔ ساری زندگی آپ نے سانو سنت مصطفیٰ سکھائی، ہمیشہ شریعت مصطفیٰ دا پیکر رہے بھی، لوگاں نے بنایا بھی، سکھایا بھی۔ حضور قبلہ عالم تاجدار چورہ شریف نے ساری زندگی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نام پاک تے گزاری، تے دسترخوان اتنا وسیع۔ جملہ سناواں، مینوں فرماندے ہوندے سن پترا میں اپنے وڈیاں کولوں سنیا تے تانوں میں دس چلیاں۔ آپ فرماندے ہوندے سن چوگا ملدا رہے تے چڑیاں اوندیاں رہندیاں نے، چوگا ملدا رہے تے چڑیاں اوندیاں رہندیاں نے۔ فرماندے ہوندے سن پتر چوگا نہ کدے روکے آجے، اپنے دسترخوان وسیع رکھو، اور دنیا دے بادشاہاں تو لے کے فقیر تک تاجدار چورہ شریف دے دسترخوان تے لوگ پل دے، تے جڑا ایک بار آپ دے دسترخوان تو لنگر کھایا ہے وہ ساری زندگی نغمے گاندا ہے کہ جے کسے لنگر ویکھنا ہوئے تے بابے چورے والے دا ویکھ کے آوے۔ اتنا وسیع لنگر، جڑا لنگر بادشاہ واسطے اوہی فقیر واسطے، تے جڑا فقیر واسطے اوہی بادشاہ واسطے۔ تے آپ فرماندے ہوندے سن پترا وڈے سائیاں دیاں غلامیاں کیتیاں نے، کھادا بھی چنگا ہے تے کھوانے بھی چنگا وہاں۔ آپ فرماندے سن اسی آستانے ہماں دار روٹی نہیں رکھی، بادشاہاں دے پیراں۔ آپ فرماندے سن میرے مجدد پاک جہانگیر بادشاہ دے پیر سن، ابو الحسن خرقانی میرے آقا حضرت محمود غزنوی بادشاہ دے پیر سن۔ آپ فرماندے سن اسی خاندانی بادشاہاں دے پیراں، تے بادشاہ ساڑھے بابیاں دے لنگراں تے پل دے رہے نے، تے آپ فرماندے سن اسی بادشاہاں دے پیراں لنگر بادشاہاں نل سونے کھوانے آ، تے بادشاہ بھی اتھے آ کے پل دے۔ فرماندے ہوندے سن نہ ماڑا سائیاں کھوایا ہے تے نہ اساں اپنے غلاماں نو ماڑا کدے کھلایا ہے، لنگر بادشاہاں نال بھی سونا، اتنا وسیع لنگر۔ تے سانو اکثر پانا پترا دینا نہ چھڑیا جے، جس دن تساں ایتھو چھڑ دیتا پچھو بھی رک جانا جے۔ فرماندے ہوندے سن پتر اپنے، اور بڑا مشہور جملہ ساری زندگی ہمیشہ لباتے رہا، فرماندے ہوندے سن جڑا فقیر ہوندا او بخیل نہیں ہوندا، تے جڑا بخیل ہوئے فقیر نہیں ہوندا۔ بخیل کدے فقیر نہیں ہوندا تے فقیر کدے بخیل نہیں ہوندا۔ میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا نا کہ مالا والے اس سخی نہیں ہوندے آئے تے سخیاں مال نہیں ہوندے، ایتھے اوتھے دوئی جہانی اے سخی کنگال نہیں ہوندے۔ میرے شیخ کامل دے 3 بیٹے نے، اپنے سارے تو چھوٹا بیٹا حضرت صاحبزادہ علامہ پیر سید حافظ احمد مصطفی حیدر شاہ رحمت دامت برکاتہم اللہ علیہ سر اقدس تے اپنی جانشینی دی دستار رکھی، تے ساری زندگی فرما دے سن میرے 3 پتر نے، پر میں اپنی خلافت، میں اپنی جانشینی اپنے ایک بیٹے نو دے کے چلے آؤں، تاکہ میرے مریدوں نو پتہ لگ جائے کہ میں نبی پاک نے اپنے بعد اپنا خلیفہ ابو بکر صدیق نو بنایا تے امت انتشار نہیں پہن دیتا۔ فرما دے سن میں اپنے آقا دی سنت پوری کر کے چلے آؤں، میرے مریدہ دی اندر بھی اختلاف نہ بنے، میں اپنے پتر نو عالم بھی بنایا، حافظ بھی بنایا، او جڑا ہر سال مسلح بھی سنا دینے، او میرا پتر جنہیں مدینہ طیبہ نبی کریم دی بارگاہ چ پورا قرآن سنایا، او جنہوں حضرت مجدد پاک دی اولاد پاک نے سرحد شریف تو یا کے حضرت بابا جی پیر ڈاکٹر حاشم صاحب رحمت اللہ علیہ آپ نے اپنی دستار فضیلت عطا فرمائی، خلافت دستار بن کے تے سرحد شریف دے وارث دے فردان دا بھی قاسم بنایا، میرے بابا جی نے پتر نو اپنا جانشین واحد بنایا۔ فرما دے سن میرا بڑا پتر لالا جی سرکار خدمت سے میرا اگے اگے پتر ہے، پر میری روحانیت فیضان دا وارث ایک میرا پتر حافظ جی سرکار سید احمد مصطفی حیدر شاہ، تاکہ میرے مریدوں نو پتہ لگ جائے میں اپنا ایک ہی پتر پیر بنا کے چلے آؤں، ایک پتر وارث بنا کے چلے آؤں۔ نوجوانوں جدو میرے شیخ کامل دا آخری ویلا آیا ایسے عید تو ایک دن بعد میں عید ملن چورہ شریف حاضر ہویا تے ایک رات رہ
کے جدو مرد کی دی حضور اجازت ہوئے تے میں واپس چلا جاواں مینوں فرمان لگے اسی پترا میں تینوں کدے نہیں روکیا پر پترا جے میری مننے تے سواری نہ جاؤ ایک رات ہور میرے کول ٹھہر جا میں عرض کی دی حضور میری خوش بختی ہے جڑے بیلے میں تواڈے قدماں چ گزار لواں دوسرا دن بھی میں اپنے سائیں لجپالاں دے قدماں چ گزاریا اگلا دن اپنے اپنی ساری چورا شریف دی برادری دی دعوت کیتی تے اپنی برادری پوری دے اندر مینوں اپنے مرداں دے اندر بٹھا کے کھانا کھلایا اے مینوں شرف ہے تے کھانا کھلا کے فرمان لگے آسی پترا تینوں اس واسطے اپنی برادری جو بٹھا کے کھلایا ہے تاکہ ساری زندگی یاد رکھیں کہ تو میری فیملی دا حصہ ہے تو میرے گھرانے دا حصہ ہے آخری ویلے جدوں میں ٹرن لگا دعاواں بھی دتیاں تے ایک عطر دی شیشی عطا فرما کے فرمان لگے مینوں پتہ میرا پتر بڑیاں مہنگیاں خوشبوواں لگاندا ہے پر لے پتر کدے پیر کبیر علی شاہ دا بھی عطر لگا کے ویکھیا کری وصال تو 2 دن پہلے میری فون تے گل ہوئی تے آپ نے بڑیاں دعاواں دے نال نوازیا تے فرماتے نے پتر اپنا دھیان رکھیا کری اے سارا رمضان شریف اپنے گھر والوں نوں فرما دے رہے آ رمضان شریف میری مرضی دا گزار لو اگلے رمضان اپنی مرضیاں دے گزارنے جائے ایک سال پہلے ساڈے پیر بھائی بدر صاحب نے فرمایا سی کہ 12 جون 2019 نو فرما دینے کیلنڈر تے نشان لگا کے رکھ لے میری 1 سال دی چھٹی رہ گئی ہے نوجوانوں جدو 3 دن پہلے چورا شریف تو لاہور تشریف لے آئے طبیعت نساد ہوئی تے ڈاکٹر میرے پیر بھائی نے جناب ڈاکٹر وقاص کرشی صاحب او خوشبخت ڈاکٹر جنہیں آخری ویلے آپ دیاں خدمتاں کر کے میلہ لٹ لیا ڈاکٹر صاحب نے مینوں دسیا کہنے لگے یاسی صاحب میں عرض کی تھی حضور ہسپتال وچ کمرہ بک کرا لے اجازت دیو تے ہسپتال لے جائیے فرمان لگے ڈاکٹر جی بازاراں چ دوائیاں ملدیاں نے زندگیاں نہیں ملدیاں میں چورا شریف تے آن لگے اجازت لے آیا کہ میرا آخری ویلہ لاہور گزرے گا جدو آخری ویلے قریب آئے ڈاکٹر کرشی ڈاکٹر علی صاحب ساڈے پیر بھائی موجود لالا جی تے حافظ جی سرکار موجود نے ایک خادم موجود ہے تے حضرت لالا جی نو فرمان لگے ٹائم کی ہویا عرض کی تھی حضور 10 منٹ رہ گئے نے 12 بجنے دے اندر فرما دینے اجے جمعہ دا دن شروع نہیں ہویا عرض کی تھی حضور 10 منٹ رہ گئے نے رات 12 بجنے دے اندر فرمان لگے لالا جی مینوں میری پسند دی چیز سناؤ لالا جی فرما دینے میں سمجھ گیا کہ درود تاج شریف بڑا پسند ہے فرما دینے میں درود تاج شریف پڑھن لگ پیا تے میرے نال نال پڑھ دے رہے جب پہنچے سید العرب والا جم تے بار بار پڑھ دینے سید العرب والا جم سید العرب والا جم سید العرب والا جم فرما دینے سارا درود شریف مکمل فرمایا پورا ختم خواجگان شریف پڑھیا تے اپنے لبا جگہ لگے میرے حیدر پیا میرے شہنشاہ میرے مرشد دادا جان میرے پیا آ گئے ہو سرکار میں چٹے کپڑے نویں پالے نے ہن چلیے ڈاکٹر کرشی صاحب فرماتے نے کلمہ طیبہ پڑھیا تے کلمہ پڑھ کے فرمان لگے ڈاکٹر جی ایک میرا پتر ہے ایک میرا خادم ہے شریعت پتر تے غلام دیاں گواہیاں نہیں چل دیاں تسی تو میں ڈاکٹر گواہ رہا جے کہ پیر کبیر علی شاہ دنیا تو کلمہ پڑھ کے ایمان سلامت لے کے گیا ہے حضرت حافظ جی سرکار نو فرماؤں لگے میرے پترا میرا جنازہ یہاں پڑھانا ہی تے آپ انج کری پترا زوال دے ویلے تے پہلے جنازہ پڑھا لے آج کسے دا انتظار نہ کرے آج میں نے لوگاں نے پوچھا حافظ جی لوگ تے کہندے نے میرا جنازہ لیٹ کرے آ جائیں تاکہ زیادہ لوگ آ جان تے سیاں نے فرمایا میرا جنازہ جلدی پڑھ دے آج کسے دا انتظار نہ کرے آج میں کیا ساری زندگی میرے سائیاں نے مدینے والے دی نوکری کیتی ہے فرمایا سی جنازہ جلدی پڑھے ہو کسے دا انتظار نہ کرے آ جائیں کیونکہ سائیں چاندے سن میں ویکھاں جنہ دیاں نوکریاں کردہ رہے ہیں میرے نال کی کر دے نہیں تے ویکھاں جنہ دیاں میں نوکریاں کیتی آخری ویلے میرے نال کی کر دینے پھر سائیاں دسیا نا پھر زمانے ویکھیا کہ عاشق کا جنازہ ہے ذرا جھوم کے نکلے محبوب کی گلیوں سے ذرا گھوم کے نکلے میرے شیخ کامل نے ساری زندگی بھی حضور دی پیروی تے عطائے تے گزاری
غلاماں نو بھی اے ساری عمر پیغام دیتا عشق رسول دا پیغام تے آخری ویلے بھی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق ہر عمل کر کے آپ نے سال پہلے قبر شریف بھی تیار کرا چھڑی سی اپنے وصال تو 3 دن پہلے جڑا آستانے دا فرنیچر دا کام کر نا پیر پائی انہوں اولے کر کے بلایا تے فرماتے نے گجرات فلاں جگہ دیار دی لکڑی پئیے اتھے ایمیں دا تبوت بنا تے جمعے والے دن صبح 10 بجے لے کے آ جاویں ایک بھی منٹ اگے پیچھے نہ ہوئے یہ تو انہیں وصال تو بعد دسیا کہ 3 دن پہلے حضور نے میں تابوت بناون والو فرما چھڑیا سی تے میں تے جمعے والے دن تابوت حکم دے مطابق لے کے آیا میں کی پتہ سی کہ سائیاں دا وصال پاک ہو گیا یعنی کہ آپ نے پہلے ساری خبراں دے دیتیا رات بھی میں الحمدللہ آستانے تے حاضر ساں تے ڈاکٹر کرشی صاحب کہنے لگے آسی صاحب میں کسی دن تو آڈے کو بہ کے ساریاں سناواں گا کہنے لگا میں تے دنیا دار ڈاکٹر ساں میں کی پتہ سی کہ اے ولی دنیا تے رہندے نے میں تے سمجھدا ساں ولی جڑے ہوندے نا ایویں دے او کدھر جنگلاں چ رہندے نے اوتھے عبادت کردے نے لوگاں نوں نہیں ملدے میں کی پتہ سی کہ اے لاہور دی وادی چ ایڈا بڑا قطب العالمین تشریف فرمائے ڈاکٹر صاحب کہنے لگے میں تے سوٹ بوٹ کے پا کے آیا سا کلین شیو کر کے بابا جاندی وار میں قریب بلا کے فرمان لگے بیٹھ میرے کول تے آئندہ میری زندگی چ جو ہونا سی سارا کچھ فرما گئے نے گرامی قدر حضرات پھر زندگی ملی تے بواں گا تے توڑے نل سائیں لجپالاں دی حیات طیبات انشاءاللہ مزید گفتگو عرض کرانگا اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ چ دعا سائیں لجپالاں دی اے سیرت طیبات سانو بھی عمل دی توفیق عطا فرمائے آپ دے نال جڑی ساڈی غلامی دی نسبت اللہ نو دنیا قبر حشر تے جنت چ میں سلامت رکھے آمین واخر دعوایا ان